اٹا بجایا یاد کر ویلا جڑے ویلے تیرے کپڑے کہنا تے کو کپڑے میں گھنا لیتے ہیں اللہ دے نبی فرمائے جڑا احسان کرے جڑا بھرا بھیڑ دے احسان کرے تے بھیڑ دیاں دھیری پر نہ لے وے ول گھاٹا وادانے کٹ کے آکھے یاد کرو ویلا جنت جاں دھیری پر نہ آم اللہ دے جڑا احسان کر کے جتلاوے جڑا یتیمے دے سر تے شفقت ہاتھ رکھے ود یاد ودا دیواوے وہ یتیمو یاد کرو ویلا جڑا تورے سر تے میں شفقت ہاتھ رکھیا اللہ دے نبی فرمائے جڑا نیکی کر کے یاد کراوے احسان کر کے یاد کراوے سمجھو اے بندہ بھی اللہ پاک دی اللہ ہی کو دیکھڑ گوارا نہ کرے سی نیکی کر دریا میں ڈال سجے اتنال نیکی کر کھپے کو پتہ نہ لگے رات نہ پیتی کر خون نہ پیتا کر احسان نہ جتلائے کر اگر احسان کیتے تے اللہ جر دے سی اللہ دے جیڑا بندہ احسان جتلاوے اندہ حال کیا ہونے لا تبتلو آمالکم بالمن والعزا اللہ دے اپنا نیکیاں نمازاں روزے حج زکاتاں اپنا عبادتاں اپنا تہجداں لا تبتلو برباد نہ کرو ضائع نہ کرو یا اللہ کی میں ضائع تھین اللہ دے بالمن والعزا جڑے ویلے کہیں تے احسان کر کے جتے سو اللہ تو جانے کیا ضائع کرنے سی اور احسان جتا منی میں والعزا جی میں تکلیف دے منوے اے جڑا احسان جتلے دے پیاؤ اے عزا دے وانے اے عزیت دے وانے اے اوکو چوڑے جپاوانے اللہ دے پاک پیغمبر نے فرمائے جڑا بندہ احسان کر کے جتلاوے جائے اممہ تے احسان کیتے جائے ابے تے احسان کیتے جائے اپنی بھین تے احسان کیتے جائے غریب تے احسان کیتے جائے ہمسائے تے احسان کیتے جائے امام مسجد تے احسان کیتے اللہ دے نبی فرمائے جڑا احسان کر کے جتلاوے اللہ ہی کو دیکھن گوارا نہ کرے